سکول دے امتحان ہو نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل مار دا پھڑیا گیا یہ دا مطلب ہے جڑا سکول دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے نقل سونے دی مار کے جاویں اجازت ہوئے تو چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کل 40 منٹ نے میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جت قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباعت اور اطاعت رسول دی 1 منٹ جی گل سنا دے وہاں پڑھا قرآن جو سبحان اللہ خسارے تھوڑا اور زور لگاؤ بلا اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا میرا دل کردا کہ اے آواز مدینے لے جائے جا کے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ اڑیک دینی نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یار تھوڑا زور لگاؤ اچھا بولو سبحان اللہ میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا یہ تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا یہ تو اچھا بولے انہیں جاگ دے محفل چ حضور دا دیدار ہو جائے ہون کامے تھے رکھے اللہ نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خداج نہ میں چودری وے خداج نہ میں کسرنی وے خداج نہ میں چودری وے خداج نہ میں کسرت محلات وے خداج نہ میں امیر تے غریب وے خداج نہ میں مقتدی تے امام وے خناؤ نہ میں کالا چٹا بگا گورا وے خناؤ نہ میں آقا تے غلام وے خناؤ عرض کی دیا لکی وے خنائے فرمایا جے میں گورے وے خداؤ ابو اللہ برگا گورا کوئی نہیں اللہ نے رجا فرمایا تبت یدا ابی لغبیوں عطب پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جن بربادے ہو جائیں عرض کی تھی اللہ گورئی بڑھائیں فرمایا نو گورے رنگ تے مانے میں نو یار دا رنگ سونا لگے دائے عرض کی تھی اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک موالے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگتا مکہ دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردو گبارے آباد آئی ایدے نلی پیارے کیونکہ ایدہ نام بلا فرما سانو تے آپ کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے آئی اتباع آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چو گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا لاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہو نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے
تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل ماردہ پھڑیا گیا. یہ دا مطلب جڑا سقوط امتحان چ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے. پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل ماردہ پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے. نقل سونے دی مار کے جاویں. فرعون دے دربار چکن میراسی سی. او فرعون حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نقلہ اتار دا سی. حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تو او بھی توتلا بول دا تے فرعون ہس دے. حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے نے او بھی ڈگوری پکڑ کے چل دے تے فرعون ہس دے. ایک دن کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے اے میراسی نو پہلے ماری میں ادھے تو بڑا تانگا. فرعون جدو دریائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کے چلو فرعون تو جان چھوٹی میراسی تو بھی چھوٹی. مگر آپ ایک دن مصر دی گلی جا رہے تھے وہ میراسی سامنے گانا گاندہ پہ آوے. کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فرعون بعد چو ماری انہوں پہلے ماری او مر گئے پھر بچ گئے. اللہ فرمایا موسیٰ مارتے دے ماں پر کیویں مارا نقلہ تیریاں کر دے. نقلہ تیریاں کر دے. موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندہ. تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا. جڑا نقلی کملی والے دی مار لوے. آئی اتباع تے عطایت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے. میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے وہاں. بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. سنی ماں دا بچہ بولے سبحان اللہ. میں نے یقین ہے کہ حافظ صاحب نے توڑے لئے لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا اور تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں. بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے. تو جدی امی نے دس کے بھیجے کہ تو پہلے ایک کملی والے دے لنگر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ جدہ کھائیے او دا کھائیے جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ. آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینا کچا رنگ لاری والا چڑھدا لیندہ رہندہ اور عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد اے چڑھیا کدے نہیں لیندا. اللہ کرے رنگ چڑھ جاوے. اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے. صبغت اللہ ومن احسن من اللہ صبغا. اللہ کرے رنگ ساڑھے تے چڑھ جائے. تو دو آیات میں پڑھیا. آئیے ہون تیسری آیت مبارکہ تے گل کریے. تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر. فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کرتے. نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا ہے میں دی نماز دی لوڑ کوئی نہیں. اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردہ. اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کریں جے ماں پیاں دا منکر ہو گئے انہوں. اللہ فرماتا نہ میں تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں تیرے پھر نمازاں دی لوڑ. قرآن مجید دا مطالعہ کیجئے. علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہا دا کفش برداراں. پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ ویکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے. پڑھا قرآن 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 بولو بینو یقین ہے تو سی سبحان اللہ بولو گے. میرے تو بعد بڑے جید علماء کرام دے تو سا خطابات سننے نے بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے نعت خانے بھی سننی ہے. میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرصے پہنچنا ہے. میں نے انہی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي
وبلوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی. ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراں بعد اللہ فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. بختاور چک والیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے، اتنے اخراجات کیتے نے تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ سارے بولو نہیں. بیٹا شام نو آکے اپنی ماں دے قدم دبا کے آکے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تو آڈے تے احسان کر رہے. بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے. کیا اس طرح ہوندہ ہے؟ ہرگز نہیں. اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ ہرگز نہیں. ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تو اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما. اس نوجوان نو خیال آیا اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ میں طواف کعبہ کر کے آؤں. عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے. 6 میل گرم پتھراں تے چل کے آیا ماں نو کندھے تے اٹھا کے لایا پیراں وچ چھالے بن گئے. آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں. سوال یہ کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سن میرا فتوہ. فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چو تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا. چک بختاور والے تو قرب و جبار تو آن والے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا. تے احسان کون کرے؟ تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. وہ کیڑا احسان جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے. اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دے باپ دینے. اللہ فرماتا اپنے ماں پہ تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا. کیوں؟ تو تے اج ماں پہ دے احسان دے بدلے پہ ادا کرنے تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا. میں توڑے اوندے قبرستان دے دے کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دیا قبرانوں بڑا سجا کے رکھیا. جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن وکھو سارا توہاڈا پنڈ توہاڈا علاقہ نوے کپڑے پا کے عید بنادا ہوے گا. پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا. لوگ عید منا دیا ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا. وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے. انہاں نو پوچھ ماپیاں دی قدر کی ہے. میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باج محمد
بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے عرض کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیواں نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما اشکو بسی وحزنی اللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناؤنے آیا ہوئی حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرما دے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندے ہیں کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے بتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یوداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دیں آج کدے ماں زندہ یودی کلیاں بہ کے نہ رونداؤ پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ و رخ انور کیتا کہ انج اتھرو میرے نبی دی اکھاں چاہیے میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گر گئے انج آنسو گر گئے عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دوسو اسی پتر تو آڑے کنڈلا تو وار دئیے میرے کریم نے فرمایا صحابہ میں نے کسے کوئی تکلیف نہیں دیتی اکھیں کیوں رو دے ہو فرمایا میں نے میری امی دی یاد پی ہوتی ماں یاد آئی فرمایا صحابہ جو میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز اب محمد گل سن جا فرمایا میرا دل کر دے امی دی آواز اب میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں آج ماں بلاوے پتر بول دے نہیں یہ بول پاوانتے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑ دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پاکے بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب تاریخی جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات چا فرما دے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاران تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھانڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی ہوتی میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ پاکستان دے مختلف خطیہ چوں یا بار دے ممالک چوں جدو گھر واپس آما تے رات نو مختلف وقت ہوندے نے کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے میرے کلاس فیلو منظور ہوتا نام ہے تو میرے محلے چلیں دے میں جستی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی دھوند بڑی شدید میں ویکھو منظور دی ماں جڑی ہے نا ساڑی محترمہ محلے دی مائی صاحبہ گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نو کہا گڈی روکو میں کہا مائی جی وہ کوئی ایمرجنسی میں نو دوسو ڈرائیور گڈی حاضر ہے اس حادی جی میرے محلے دی مائی تے میں نو کہہ لگی حافظ جی
میرا منظور اجے کام تو نہیں آیا. سارے آئے نے منظور نہیں آیا. منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا. پر سارے سوتے نے ماں بوئے چ بیٹھی. جیڑی ماں نو جھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لئے جا کے گزار دیتی ہے. مولانا یوسف سیال کوٹی فرما دے میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہو دی ہے وہ جوس با آگئے. اب تو سی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے حضور کہندے علامہ صاحب کہندے پر وہ گھر چ جیڑی ماں نا وہ انپڑھ بھی ہے وہ پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہندی ہے وہ جوس با وہ آگے ہیں. فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہندی کلے جے ٹھنڈی پا دے دی. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھاں ہونگے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی ہے نا کہ ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا کوئی انجو بلاوے جو میں میری امی بلا دی سی کوئی انجو پیار کرے جو میں ابو جی کر دے سا پر اینا ورگا کوئی ہوئے تے کرے نا. میرے کو چاند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا چی گزر گئی پر شکر پتر جوان ہوئی کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے تے اللہ کوٹھیوں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں. میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں. پر میں ویکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا جی بابا جی بس پہ نہ بیٹھو تو گھر جاماتے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوتی. دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے کوٹھی چندر ماں ہوئے ٹور جاماتے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہونا. میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے. میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ. اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقامے تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے. نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتوں لے آئے حضور نے او دی عبادات تے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو ایدہ مطلب ہے پاویں پیچھے اور ویسے کرنی ہوئے پیچھے دعا ماں دیا. میں نے ہوتے ہو یاد آگئی بخارا شہر دی ماں وہ نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے پتر دے دے سیک پتران دی ڈاڑی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے. اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے ادھر نام محمد رکھا گی. ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناوا کی پتر دے دے. اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامان الپال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکران کھا کھا کے ڈگ دے. خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت ڈگ دے. ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینہ ہے پیدائشی نبینہ پیدا اکھا چ نور ہی کوئی نہیں. ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والی آؤ میں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں گایا لیم بناواں گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا لوگاں دے آسریاں دا محتاج رہے گا. کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. روندیا روندیا ماں دی اکھ لگی گئی. ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا. عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. کہ وہی بچہ ہے
جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں دنیا امام بخاری کہندی اتنے نبی نہ پیدا ہو پتہ لگیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے میں گل سن آپ دے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں ویکھدیاں علم کتنوں کہندی آواز چنگی اے وڈا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں اپنا پتر امامہ دا بھی امام ہے او جدے بوئے تے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں آپ چلے گئے او مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگئے انہیں بڑا دب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کے رکھی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوں دی تو سے میرے کو فرمایا امی نے آکھیا توڑے کو پوچھنا ہے تے توڑے کو پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مولوی صاحب آکھے مسئلہ تے میں نوندہ ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہواں میں عرضے کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے پیچھے دعاواں ماں دیا ماں دی دعا نالی سارے ولی بڑے اس زمانے چے اینے ولی نے پر نارے بابے فرید دے کیوں لگ دینے تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کر سب دعا اے نعرہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ اج بھی جا کے پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چا کیسی فریدہ نماز پڑھے امی کی ملتا اکھے شکر ملتی اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی نماز پڑھ کے اکھے امی شکر تے نہیں ملی فرمایا پتر جو نماز پڑھی ہے تو مسلح دے نیچے شکر ہوں دی ہے مسلح اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی اکھے امی نماز پڑھی گئے اکھے پتر تو وضو کر میں مسلح بچھاواں اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا پکے نمازی پکے ہو گئے اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان ہوندے سن آسی صاحب ساڑھے دور چے مسجدہ کچیاں ہوندیا سن نمازی پکے ہوندے سن ان مسجدہ پکیاں ہوگیاں تے نمازی کچی ہو اے رمضان شریف ہونا نا بیکھو او جوتیاں تک نمازی ہونا اور جدو عید دا دینا ہونا تے کتھے گئے یہ دا مطلب پکے نہیں سن کچے سن اللہ سانو پکا نمازی بنا دیا پکے نمازی ہوگے ماں نے شکر دیا پڑیاں کھلا کے نمازی بنا لیا ایک دن بارو وضو کر کے نا تے آپ ہی مسلح بچھا کے پڑھ لگے امی فرمایا وے فرید وضو تے کر لے اکھے امی کر کے آیا انہاں مسلح بچھا کے نماز دی نیت کی تھی تے اماں نے مسلح اندر کمرے چ بچھا لیا تے سجدے چ رو کے کہنے لگی جی ماں دی لاج رہ جائے جی شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ گئے کدھر فرید بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھی ادھر فرید نے سلام پھر کے مسلح چکے تھے نیچے شکر دا دریائی پہ چل رہے آواز دے کے کیا ماں جی آکی امی ویک کے تے متھا چمکے فرما دی پتر اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی پتہ لگیا پاویں پیچھے فرید ہوئے پیچھے دعاواں پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوئے پیچھے دعاواں ماں دیا میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے بیکھ لو امام شافعی دی سیرت پڑھ کے بیکھ لو امام ترمذی دی سیرت پڑھ کے بیکھ لو پیچھے دعاواں ماں دیا نظریہ بنا دیا تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سے رہتے اگلے انو سارے نو مقام ماں دی دعا نہ لی ملے نے تے منو تے توہانو مقام ماں تے باپ دی دعا دے بغیر کی بھی مل سکتے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ جو ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا
اپنی ماں دے قدمہ تے اپنے ابو دے ہاتھ دا بوسہ لیا کرو زمانے چکرڈ کوئی نہ لا سکے گا میرے دائیں بائیں جتنے معزز نے انہا سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھو لے جے میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چھے جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھو لے میں نو کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچے میں نو 3 گلہ چو ایک گل کسی آکھی ہے کسی آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے ابو دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے مقام جنوں ملیا کسی دی دعا نہ لی ملیا میں آخر تے دعا گوہاں کہ اللہ کریم حافظ صاحب دے والدین نو حضور دے والدین دا صدقہ جنت الفردوس چالا مقام نصیب فرمائے اون جان والے دی اللہ حاضری مستجاب فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین